کدی اللہ سائیں ایڈیاں طاقتاں دے وے سارے آپ نے آ کر چھوڑا ساری زندگی پھٹن دا ہول نہ رہے پکی سائی دی لا کر چھوڑا دو دے لیا بختاں نے سات اسماناں دی اے میں تیرے سر تے چھا کر چھوڑا میں تے درد جہان دے تر کے ہوں میں سجدے دے نال